گھپ ہنیرا جاپے آسے پاسے، گھپ ہنیرا جاپے آسے پاسے، چند اجے تک چڑھیا نہیں۔ زندگی دی ڈور الجھدی جاندی، سلجھدی نہیں۔ مرشد اجے تک اڑیا نہیں۔ مرشد دا وجود زندگی دے وچ کیوں ضروری ہے؟ ایہہ سوال ہر بندے دے ذہن چ ہوندا ہے۔ مرشد ضروری نہیں ہے کہ کسے درگاہ تے بیٹھا ہووے، کسے آستانے تے، کسے تکیے تے رومالی پا کے یا اوہ گدڑی پا کے بیٹھا ہووے، یا اوہنے بڑے وڈے وڈے اپنے اشتہار یا بورڈ لوائے ہون کہ آستانہ عالیہ۔ مرشد تہانوں کسے وی جگہ تے مل سکدا ہے۔ مرشد کوئی کلین شیو شخص وی ہو سکدا ہے، مرشد کسے کالج دا پروفیسر وی ہو سکدا ہے، مرشد کوئی ڈاکٹر وی ہو سکدا ہے، مرشد کسے پولیس ڈپارٹمنٹ which سرو کردا ہویا کوئی پولیس آفیسر وی ہو سکدا ہے تے کوئی پولیس کانسٹیبل وی ہو سکدا ہے۔ مرشد کوئی قاضی دے عہدے تے براجمان جج وی ہو سکدا ہے تے مرشد کوئی کسے بس the driver وی ہو سکدا ہے۔ مرشد کسے وی رنگ دے وچ ہو سکدا ہے۔ جیویں کہ اوہ دہلی دا اک واقعہ یاد آندا ہے کہ اک درویش سیگے تے کسے بندے نے کہیا، "جی اولیائی لینی ہے۔" اوہناں نے کہیا، "جی فلاں جگہ جامع مسجد دہلی دے اگے چلا جا، اوتھے اک فقیر بیٹھا ہوئے گا جتیاں دے کول، تے اوہنوں جا کے مل لے، تیرا کم ہو جائے گا، تینوں اولیائی مل جائے گی۔" اوہ جس ٹائم تے اس فقیر دے کول پہنچے تے اوہنے جا کے اولیائی منگی۔ اوہناں نے کہیا، "یار، میں تینوں اولیائی اس طرح نہیں دے سکدا، اولیائی دا کوئی کرائٹیریا ہیگا۔" تے اوہ اینی گل سی، اوہ غصے دے وچ آ گیا جیہڑا بندہ اولیائی لین گیا سی۔ اوہنے اس بابے نوں جیہڑا نا دھتکار دتا تے گال مندا بولیا تے بڑا کجھ بول کے آیا کہ فراڈی ہو تسی، نوسرباز ہو، تہانوں پتہ ہی نہیں ہے، ایویں میں اپنا ٹائم ضائع کرن آ گیا جی۔ قصہ مختصر ہے کہ کجھ عرصہ گزریا تے اوہ اک ہور بندے دے کول پہنچے اسے طرح، "جی میں اولیائی لینا چاہنا، میں حقائق حق دا متلاشی ہاں، تے مینوں دسو میں کی کراں؟" اوہناں نے کہیا، "یار توں اس طرح کر، جامع مسجد دہلی دے اگے اک بندہ شربت دی ریڑھی لاندا ہے، جا اوہدے کول چلا جا۔" اوہنوں فیر اوہی واقعہ یاد آ گیا، اوہنے کہیا ایہہ وی کوئی اس طرح دا ہی ہوئے گا۔ اوہ وی ذہن چ سوچ کے گیا کہ ایتکی جے فیر انج کیتا تے ایتکی تے میں چنگیاں سنا کے آواں۔ اوہ جس ٹائم چلا گیا اوتھے، تے اجے جا کے اوتھے اوہنے دیکھیا تے اوہ شربت دی ریڑھی لا کے بیٹھا سی اوہدے کول۔ اوہنے جاندیاں، پیاس لگی سی، گرمی دا موسم سی، اوہنے جاندیاں کہیا، اوہنے کہیا، "جی ایہہ پانی دا اک گلاس تاں دیو شربت دا۔" اوہ جس ٹائم اوہناں نے دتا، اوہدے ذہن دے وچ آئی کہ تھوڑا جیہا میں آزماواں۔ اوہنے دوسرا گلاس وی منگیا۔ اوہ بزرگ جیہڑے سیگے، اوہناں نے اوہ پہلا گلاس جیہڑا سی، اوہنے پین توں بعد اوہدے پیسے نہیں سی دتے۔ دوسرا گلاس وی دے دتا تے اوہناں نے کہیا، "جی دو گلاس دے پیسے ہو گئے۔" اوہنے جان کے چھیڑن دے مارے اوہنے کہیا، "جی اک گلاس دے پیسے بندے نیں۔" اوہنے وڈھ کے اک تھپڑ ماریا، اوہ جا کے سٹیا۔ اوہنے کہیا، "توں ہر کوئی جتیاں والا فقیر سمجھ لیا کہ توں اوہنوں دا لا کے، اوہنوں گال مندا بول کے یا اوہنوں بکواس کر کے چلا گیا سی، توں کی سمجھیا کہ ایہہ وی اپنا اسے طرح دا بندہ ہے؟" مقصد ایہہ ہے کہ اوہ کسے وی رنگ چ کھڑا ہو سکدا، اوہ شربت والے دے بھیس دے وچ وی کھڑا ہو سکدا، اوہ موچی دے بھیس دے وچ وی کسے مسجد دے اگے یا کسے بازار دے وچ تہانوں مل سکدا۔ ایہہ گل ہے تقوے دی تے پہچان دی تے عرفان دی۔ جیہنوں ادراک ہو جاندا ہے، جیہنوں پہچان ہو جاندی ہے، جیہدا تعارف اس ذات دے نال ہو جاندا ہے، اوہنوں مقام مل جاندا ہے۔ مقام اوہدی ذات نے دینا ہے۔ جنی تہاڈی محنت ہوندی ہے، جنی تہاڈی جستجو ہوندی ہے، جنا تہاڈے اندر عشق سماندا ہے۔ ہن تسی اج کل دی مثال دے وچ دیکھو کہ 128 جی بی the تہاڈے کول اگر یو ایس بی ہووے یا 256 جی بی the ہووے، 256 جی بی دے وچ تسی 257 جی بی ڈاؤن لوڈ کر سکدے جے ڈیٹا؟ نہیں، سپیس فل ہو جائے گی۔ جنی تہاڈی سپیس ہے انٹرنل سپرچوئل سپیس، اوہدے مطابق تہانوں عشق عنایت ہوندا ہے، اوہدے مطابق تہانوں اوہ رتبہ یا کیٹیگری ملدی ہے عاشق دی۔ تے جتنیاں بڑیاں بڑیاں ہستیاں نیں گزریاں نیں، ایہناں دا مقصد کی سی کہ انسان نوں زندگی دے معاملات دے نال نال عشق دے نال جیہڑا ہے تعارف کرا دینا، پہچان کرا دینا خالق دی تے مالک دی۔ کہ تسی زندگی دے وچ ویسے وی سارے معاملات سر انجام دے رہے ہو، نمازاں، روزے، حج، زکوٰۃ، ہر سارے فرائض کر رہے ہو، لیکن اوہ تسی جنت دے لالچ کر رہے ہو، دوزخ توں ڈر کے کر رہے ہو کہ جنت دے وچ سانوں ایہہ سہولتاں ملن گیاں، فیسلٹیز ملن گیاں، لگژریز ملن گیاں، تے جہنم دے ڈر توں کہ جہنم سانوں ایہہ سزاواں ملنیاں نیں۔ لیکن سب توں اعلیٰ درجے تے کون فائز ہوندے نیں؟ جیہڑے عاشق نیں، جیہڑے کہندے نیں کہ ایہہ سانوں اللہ تعالیٰ نے کہہ دتا ہے تے ایہدے وچ چوں چراں نہیں ہے، محکمات ہے۔ سورہ بقرہ دے وچ ارشاد ہوندا ہے کہ محکمات تے چلنا ہے، متشابہات دے نیڑے نہیں جانا۔ اوہ کسے شبہے چ نہیں پیندے، اوہ اپنے آپ نوں کسے شبہے دے وچ نہیں گرداندے۔ اوہ کسے فرائض دے، نفل یا سنت یا فرض دے وچ کسے وی ثواب دی کیٹیگری نوں معین نہیں کردے۔ اوہ کہندے نیں ایہہ ساڈے رب تعالیٰ دا حکم ہے۔ تے اسے طرح اوہ جس ٹائم اپنے پیار نوں اپنے عشق نوں جاندے ہوئے اس ذات دے نال اوہ عشق کردے نیں تے اوہدی ہر گل نوں اپنے اتے لاگو کر لیندے نیں۔ جنہاں توں منع کیتا جاندا اے، منع ہو جاندے نیں۔ جس گل نوں کہیا جاندا اے کہ ایہہ کرنی اے، اس گل نوں اوہ کرنا اپنے اتے واجب کر لیندے نیں۔ اسے طرح تسی ایہہ دیکھو کہ جتنے وی سادہ لوک نیں، اوہ ہمیشہ اوہ کامیاب لوک نیں۔ جس طرح کہ اک واقعہ اے کہ اک بندہ پڑھدا ہوندا سی کہ لا الہ الا اللہ محمد پاک رسول اللہ۔ اوہ مولوی نوں تھوڑا اعتراض ہویا۔ مولوی نے کہیا کہ اپنا، ایہہ توں غلط پڑھدا ایں، اس طرح نہیں پڑھی دا ہوندا، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ لیکن اوہ بابا جی دی زبان تے نہیں سی چڑھدا، بابا جی اسے طریقے نال پڑھدے سی۔ پنڈاں تھاواں دے وچ لوک اج وی اسے طرح پڑھدے نیں، پرانے بزرگ جیہڑے نیں، لا الہ الا اللہ محمد پاک رسول اللہ۔ تے اوہ اک دن مولوی صاحب ستے نیں، دیکھیا کہ اوہ بابا جی جیہڑے نیں، اوہناں دا تاں مقام ہی بہت بلند اے، اوہناں دے تاں بڑی بڑی ہستیاں جیہڑیاں نیں ملن لئی کھڑیاں نیں، بڑے بڑے برگزیدہ تے چنیدہ بندے جیہڑے سی اوہناں نوں ملن واسطے کھڑے نیں۔ خواب دے وچ دیکھیا۔ جس ٹائم ایہہ مقام خواب دے وچ رات نوں دیکھ لیا، صبح بابا جی آئے تے مولوی صاحب ہتھ جوڑ کے اوہناں دے قدمیں لگ گئے کہ بابا جی، میں معذرت چاہنا، مینوں نہیں سی پتا کہ تہاڈا ایہہ کلمہ یا تہاڈا ایہہ جیہڑا طریقہ کار اے، اللہ تعالیٰ نوں اینا پسند اے۔ میں تاں راتیں خواب دے وچ دیکھیا ایہہ مقام تے میریاں اکھاں کھلیاں۔ اس لئی کدی وی کسے وی بندے نوں تسی حقیر نہ جانو۔ اللہ دا کیہڑا بندہ کیہڑے رنگ دے وچ اپنے اندر کی لے کے چھپیا ہویا پھر رہیا اے، تسی کدی وی جج نہیں کر سکدے۔ کدی وی کسے بندے نوں تسی نہ جھڑکنا اے، نہ ڈانٹنا اے، نہ ماڑا کہنا اے، جیہڑا تہانوں کمتر تے حقیر لگ رہیا ہووے، کیونکہ اوہ بندے اللہ تعالیٰ نوں سب توں زیادہ پسند نیں۔ قرآن پاک دے وچ واضح طور تے حکم آیا اے۔